جلے لنگھیا نا بوہے چوں تے جناب پگ اڑی درخت نال، تے فیر جناب پگ ڈگ گئی۔ ہائے سجنو، جناب اج آ گئے آں پیلیاں چ، تے بڑی دیر بعد جناب داتری نال کنک شنک وڈھائی اے۔ تے اج تہاڈے نال اک گل شیئر کرنی آ، گل کرنی اے نصیحت آلی۔ نصیحت آلی گل چ تن گلاں نیں، بکری، بیوی تے بیری۔ پتر اک جناب بڑا عقلمند تے پڑھ لکھ گیا تے آیا اپنے ابا جی کول، ابا جی، ہن جناب پنڈ چ نہیں رہیا جاندا، میں شہر جانا۔ پیو نے کہیا کہ ٹھیک ہے، جانے والے کو کون روک سکتا ہے، انہوں نے تو پہلے تیاریاں پکڑ لی ہوتی ہیں، ہم تو بس واردات کرتے ہیں۔ خیر، اوہنے نہیں روکیا، اوہنے کہیا، پتر چلا تے آیا تے تینوں میں تن نصیحتاں کرن لگا تے اوہ نصیحتاں کدی بھلیں نہ۔ اوہنے کہیا، حکم کرو ابا جی۔ اوہنے کہیا، پتر، پہلی نصیحت، کدی وی اپنی بڈھی یعنی اپنی بیوی نوں کوئی اپنا راز نہ دئیں۔ دوجی نصیحت، کدی وی پولیس آلے نال یاری نہ لائیں۔ تے تیجی نصیحت کہ گھر دے بوہے چ کدی وی درخت نہ لائیں۔ اوہنے کہیا، ابا جی، تہاڈی گل میرے دل تے لکھو گئی آ، بے فکر رہو۔ شہر چل گیا، اپنی زندگی چ مصروف ہو گیا تے پیو دی نصیحتاں بھل گیا۔ اگے جلے اوہدا پتر ہویا تے اوہدے پتر نوں باہروں اک بوٹا لبھا۔ بوٹا لبھا نا جلے تے اوہ چھوٹا بچہ ہی، اوہنے آیا تے اوہنے گھر دے جناب بوہے دے سینٹر چ رکھ کے اوہ بوٹا لا دتا۔ ہن جے اوہ بوٹا پٹن تے جناب پریشانی بن جائے، نیانا روئے۔ خیر، لگا رہن دتا۔ بوٹا کافی وڈا ہو گیا جناب، پورے گھر چ اوہنے چھاں کر دتی۔ ہیں، بڑا خوش۔ زندگی دا سلسلہ چلدا رہیا تے نصیحتاں جیہڑیاں سی اوہنوں بھل گئیاں۔ اک دن جناب اوہ باہروں آیا، بکرا اوہنے کتے ذبح کیتا تے بکرے دی سری نوں جناب اوہنے اوہ کپڑے چ لپیٹیا تے کپڑے نوں خون لگے دا تے اوہ گھر آیا تے اوہنے جناب اوس طرح ہی کہہ تا، اوہنے کہیا، ایہہ سر ہیگا، تینوں جا کے نا پیٹی چ رکھ دے۔ بڈھی گئی ڈر، بڈھی جناب گئی اے جا کے اپنے ہمسائی کول، اوہنے کہیا، شریفا، کسے نال گل نہ کریں، میرا بندہ کسے دا سر لے آئی او۔ ہائے، تیری مہربانی اے، کسے نال گل نہ کریں، میرے کول تے ستا نہیں جان ڈیا۔ تے شریفا پچھدی اے کہ بھینا، اوہ سر کتھے آ؟ اوہنے کہیا، اوہ سر پیٹی چ رکھے دا۔ سیانے اج وی کہندے نیں کہ اگر تسی کسے گل نوں بادشاہ او مارکیٹ چ پھیلانا تے کسے بڈھی نوں دس چھوڑو۔ اوہ طریقہ واردات ہی ہوندا اے۔ بھینا، میں تیرے نال گل کیتی اے، اگے گل نہ کریں۔ اوہ جناب پورے پنڈ چ گل پھیل گئی کہ جناب شہیدا ہونی جناب اوہ فلانے دا بندہ تے اوہ لے آیا، سر لے آیا کسے دا۔ خیر جناب، گل تھانے پہنچ گئی۔ جلے گل تھانے پہنچ گئی تے اوہ جناب جلے انویسٹیگیشن آلا جیہڑا افسر ہیگا سی، اوہ افسر اوہی ہیگا سی جیہڑا اوہدا خاص بیلی ہیگا سی۔ اوہ جلے گھر گیا اوہنوں پھڑن واسطے، اوہنے کہیا، بادشاہ، تیرے کول تے کسے دا سر ہیگا، سانوں پتہ لگا ہے، مخبر خاص نے بتایا ہے کہ آپ کی پیٹی میں لایا ہوا سر ہے، تو بتاؤ اب۔ اوہنے کہیا، بھائی، توں میرا خاص بیلی آ، تینوں میرا سارا ہی پتہ اے، میں انج دا بندہ ہی ہے نہیں، توں کس طرح دی گلاں کرنا؟ اوہنے کہیا، قانون دے اگے کوئی یاری دوستی نہیں، اگے لگو، ٹیمو ٹیم اگے لگو۔ اوہنے کہیا، میں پنڈ دا چودھری آں، میری بڑی عزت اے، مینوں پگ تے پا لین دے۔ اوہنے کہیا، چل اینا کر لینے آں، پگ پا لے۔ جلے پگ پان لگا نا، تے پگ ایتھے رکھی اے تے پگ دا شملہ، پگ دا کلہ تاں، اوہ جلے لنگھن لگا نا، تے اوہ بیری دے اتے کنڈیاں نال اڑیا تے پگ وی آ اوتھے ڈگی۔ تے اپنے بابے دی گل اوہنوں یاد آئی۔ نکے ہوندیاں سانوں ساڈی والدہ، ساڈا والد کہندا سی کہ پتر، اگ نال نہ کھیلو، پر اسیں تیلیاں بال بال کے، انگلاں ساڑ کے فیر ہی منے۔ اوہنے کہیا، کرنٹ آلے سوئچاں چ نہ انگلاں تنو، اسیں انگلاں تن کے ہی منے۔ اسیں ایسی نسل آں کہ تجربے کر کے اور اپنے کن پڑا کے ہی جناب باز آنے آں۔ حالانکہ سانوں چاہیدا کی اے کہ اپنے وڈیاں دے جیہڑے اوہناں دی زندگی دے تجربے آ، اوہناں نوں ویسے ہی چپ کر کے من لو، جیہڑی اک ترقی آلی گل اے، پر نہیں۔ تے بادشاہ فیر بابے دی تنے گلاں پوریاں ہوئیاں۔ بڈھی نوں جناب راز دتا، بےعزت ہویا، پولیس آلے نال یاری لائی، تنگ ہویا، تے بیری گھر دے بوہے دے اگے لائی، تے سر دی عزت وی لوائی۔ خوش رہوو، آباد رہوو، ہسدے وسدے رہوو تے